جلوس کر کے جلسے کر کے تقریراں واز کر کے نعتاں پڑھ کے تلاوت کر کے یہی تے چرچے کرنے ہیں کہ کملی والا اس دنیا دے اندر آج دے اندر تشریف لے آیا سی وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ اپنے رب دی نعمت دا خوب چرچا کرو جب تو رب دی سب تو بڑی نعمت رب دی سب تو بڑی رحمت ہے ہی امام الانبیاء علیہ السلام دی ذات مبارک پھر اسی چرچے کرنے ہیں لوگوں نو دسنے ہیں کہ لوگوں کملی والا آج دے دن تشریف لے آیا سی اگر دنیا دو تے اس کملی والے دے چرچے کرو گے دنیا دو تے کملی والے دے درود پڑھو گے دنیا دو تے کملی والے دے ذکر دیاں محفلاں سجاؤ گے دنیا دے اتے کملی والے دیاں نعتاں پڑھو گے سنو گے تا قبر دے اندر امام الانبیاء علیہ السلام دی زیارت بھی نصیب ہوئے گی اور کملی والے دی پہچان بھی نصیب ہوئے گی جگر دنیا دے اتے نعت سننا نصیب نہیں ہوئی ذکر مصطفیٰ سننا نصیب نہیں ہویا ذکر مصطفیٰ دی محفل دے اندر آنا نصیب نہیں ہویا تو پھر قبر دے اندر کملی والے دی زیارت کی میں نصیب ہوئے گی پھر پہچان کی میں ہوئے گی قبر دے اندر دنیا دے وچ کملی والے دی ذکر دی محفل جاواں گے ذکر دی محفل سجاواں گے آقا دیاں نعتاں سناں گے آقا علیہ السلام دا ذکر سناں گے تو یقیناً قبر دے اندر بھی اللہ رب العزت اپنے محبوب دی پہچان عطا فرمائے گا حضرات محترم میں قرآن کریم دیکھ آیت کریمہ پڑھندہ شرف حاصل کیتا ہے کہ لتؤمنوا باللہ ورسولہ کہ تسی ایمان لے آؤ اللہ دے اور او دے رسول دے وتعزروہ وتوقروہ کہ پھر اس رسول دی اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت کرو او دا ادب کرو او دا احترام کرو پہلے نمبر دوتے اللہ رب العزت نے ایمان نو رکھیا کہ پہلے کلمہ پڑھو مسلمان ہو جاؤ جب دائرہ اسلام دے اندر داخل ہو جاؤ گے کلمہ پڑھو گے کملی والدی غلامی دے اندر آ جاؤ گے تو پھر دوسرے نمبر دے رب العزت نے رکھیا ہے کہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ پھر اپنے نبی دی اپنے رسول دی جدہ تسی کلمہ پڑھیا ہے جدہ صدقے تنو ایمان نصیب ہویا ہے جدہ صدقے تنو ایمان دی دولت ملی ہے جدہ صدقے تسی دائر اسلام دے اندر داخل ہوئے ہو پھر اس نبی دا ادب بھی کرو اس رسول دی تعظیم بھی کرو اس رسول دا احترام بھی کرو اللہ رب العزت نے دوسرے نمبر دے نبی دا احترام رکھیا ہے جس بندے نے کلمہ پڑھ لیا ہے وہ دے دل دے اندر نبی دا احترام نہیں وہ دے دل دے اندر نبی دی تعظیم نہیں وہ دے دل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب نہیں اللہ رب العزت نے تیسرے نمبر دے فرمایا ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پھر صبح شام تسی اپنے رب دی حمد و ثنا بیان کرو اپنے رب دی تسبیح بیان کرو اپنے رب دی عبادت کرو تک حضرات محترم مفسرین فرماندے نے اس آیت کریمہ دے تین حصے نے پہلا حصہ ایمان لے آنا دوسرا حصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعظیم کرنا او دا ادب احترام کرنا امام الانبیاء علیہ السلام دا احترام کرنا انہاں دا ادب کرنا تعظیم کرنا جس بندے دل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب نہیں احترام نہیں ساری رات ایک لت دے کھڑا ہو کے نمازاں پڑھدا رہے ساری زندگی حج کردا رہے ساری زندگی صدقات و خیرات کردا رہے ساری زندگی عبادت و ریاضت کردا رہے ساری زندگی چلے کردا رہے او دا ایک بھی قبول نہیں جس دل دے اندر جس بندے دے دل دے اندر امام الانبیاء علیہ السلام دی تعظیم تے ادب تے احترام نہیں جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعظیم کردا ہے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ نبی پاک دی تعظیم بھی کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب بھی کردا ہے آکے نماز پڑھے گا اللہ دی نماز قبول فرمائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جلسہ مناوے گا اللہ قبول فرمائے گا جلوس دے اندر شرکت کرے گا رب العزت قدم قدم دے بدلے بے شمار نیکیاں عطا فرمائے گا اللہ رب العزت دے محبوب دی جلوہ آرائی دے اندر کچھ صدقہ کرے گا
خیرات کرے گا اللہ قبول فرمائے گا۔ جڑا بندہ اپنے نبی دا اپنے رسول دا ادب نہیں کردا، احترام نہیں کردا، ساری زندگی نمازاں پڑھدا رہے، صدقات و خیرات کردا رہے، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دی ایک بھی عبادت قبول نہیں۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر تین چیزاں بیان فرمائیاں نے۔ پہلے نمبر دے کلمہ پڑھنا، دائرہ اسلام دے اندر داخل ہونا، کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا ہے۔ دوسرے نمبر دے رب العزت نے ارشاد فرما دیتا ہے کہ ہن تیرے تے لاگو اے ہو گیا ہے کہ تو اپنے نبی دی اپنے رسول دی تعظیم کرنی ہے، ادب تے احترام کرنا ہے۔ جنہاں نے ادب تے احترام دنیا دے اندر کیتا ہے نا، بھاویں کافر ہی سن، اللہ رب العزت نے ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے۔ حضرات محترم، حضرت موسیٰ علیہ السلام دا بڑا مشہور واقعہ ہے۔ فرعون بے ایمان نے ایک پابندی لائی سی کہ جڑا بھی بچہ اس دنیا دے اندر پیدا ہوئے گا انہوں قتل کر دے ہو، کہ میری حکومت دی زوال دا، میری حکومت دے زوال دا سبب بنے گا، میرے حکومت کھو لوے گا، میری بادشاہی کھو لوے گا، لہٰذا جڑا بھی بچہ پیدا ہوئے انہوں قتل کر دے ہو۔ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ مائدہ نے اس خوف دی وجہ نال، اس ڈر دی وجہ نال، جدو انہوں دا بیٹا حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے، انہوں نے اپنے بیٹے نو صندوق دے اندر بند کر کے دریا دے حوالے کر دیتا، دریا دے اندر روڑ دیتا۔ اللہ رب العزت دی قدرت ویکھو، دریا دا پانی حضرت موسیٰ علیہ السلام دے صندوق نو چلدا ہویا انہوں لے کے چلدا ہویا، چلدا اس فرعون دے محل دے نال آ کے انہیں ٹھہرا دیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا صندوق جس دے اندر بند نے، حضرت موسیٰ علیہ السلام دریا دے اندر صندوق دے اندر بند نے، چلدے جا رہے نے، اس فرعون دے گھر دے نال جا کے رک گئے نے۔ او دا گھر بھی دریا دے کنارے دی سی، او دا محل بھی دریا دے کنارے دی سی۔ حضرت آسیہ، حضرت بی بی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی نکرانیاں دے نال، اپنی باندیاں دے نال، اپنے نکرانیاں دے نال اپنے محل تو باہر نکلیاں نے کہ میں جا کے ذرا سیر کر کے آواں، دریا دے کنارے دے پھر کے آواں۔ اپنی نکرانیاں دے نال باہر نکلیاں نے، کی ویکھدیاں نے ایک بہترین تو خوبصورت صندوق دریا دے کنارے دے کھڑا ہے، جدے وچوں نورانی شعاعاں نکل رہیاں نے، نورانی لائٹاں نکل رہیاں نے۔ اپنے نکرانی نو آندیاں نے کہ جا کے ویکھو صندوق دے اندر ہے کی، ذرا صندوق نو پھڑ کے میرے کول لے کے آو۔ او دی نکرانیاں نے صندوق نو پکڑیا، حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا دے کول لے آئیاں۔ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے جدو صندوق دا دروازہ کھولیا، صندوق نو کھولیا ہے کہ ویکھدیاں نے کہ او دے اندر نورانی چہرے والا، خوبصورت چہرے والا ایک بچہ موجود ہے، کیونکہ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا نہیں سی، آپ دی اولاد نہیں سی، آپ اولاد واسطے ترس دیاں سن کہ اللہ رب العزت مینوں نیک تے صالح نرینہ اولاد عطا فرمائے۔ حضرات محترم، جس دے گھر دے اندر اولاد نہ ہوئے، بچیاں نو ویکھ کے تے خوش ہو جاندے نے، بچیاں نو ویکھن تے چومن لگ پیندے نے، انہاں دا بچیاں نو ویکھن نال بڑا دل خوش ہو جاندا ہے۔ حضرات محترم، جدو حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے حضرت موسیٰ علیہ السلام نو ویکھیا تے خوش ہو گئیاں، فرفتہ ہو گئیاں، دیوانیاں ہو گئیاں۔ اللہ رب العزت نے قرآن کریم دی آیت نازل فرمائی ہے، وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي، اے موسیٰ علیہ السلام اسی توڑے چہرے تے اپنی طرف محبت پا چھڑیے۔ اے موسیٰ علیہ السلام جڑا تانوں ویکھے گا دیوانہ ہو جائے گا۔ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے حضرت موسیٰ علیہ السلام نو ویکھیا تے دیوانیاں ہو گئیاں، فریفتہ ہو گئیاں۔ حضرت موسیٰ علیہ السلام بڑے سونے نے، خوبصورت چہرے والے نے، اللہ دے نبی نے، اللہ دے نبی گوندے بڑے سونے نے۔ حضرت موسیٰ علیہ السلام بڑے سونے سن، خوبصورت چہرے والے سن، نورانی چہرے والے سن، جلال والے سن۔ جدو حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت موسیٰ علیہ السلام نو ویکھیا، بڑے خوبصورت چہرے والا بچہ ہے، نورانی چہرے والا بچہ ہے، انہوں چکیا سینے نال لایا، سینے نال لا کے واپس گھر دے اندر داخل ہو گئیاں، گھر دے اندر چلیاں گئیاں۔ جدو فرعون نے ویکھیا، فرعون نے تے پابندی لائی سی، حضرت آسیہ نے اس پابندی دا اپنے دماغ دے اندر خیال بھی نہیں آیا، تصور بھی نہیں آیا کہ میرے خامد نے پابندی لائی ہے کہ کوئی بھی بچہ پیدا نہ ہوئے، جب پیدا ہوئے تو انہوں قتل کر دیو۔
تے اس بچے نو کسے نے اب اس خوف دی وجہ نال اس ڈر دی وجہ نال اس صندوق دے اندر بند کر کے دریا دے حوالے کر دیتا ہے. لہذا آپ ایک گل بھی بھول گئیاں اس بچے نو چکیا تے گھر دے اندر داخل ہو گئیاں. فرعون نے جو ہی ویکھیا تے پوچھدا ہے انا لکی ھذا اے آسیہ اے کتوں لے کے آئی ہیں اے کی لے کے آ گئی ہیں. حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے بڑا خوبصورت جدا نقشہ قرآن نے کھینچا ہے بڑا خوبصورت جواب دیتا ہے. آندیاں نے کہ قرۃ عین لی ولک اے فرعون اے میرے بھی اکھاں دی ٹھنڈا کے تے تیرے بھی اکھاں دی ٹھنڈا کے. مفسرین فرماندے نے محدثین فرماندے نے حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے حضرت موسیٰ علیہ السلام نے اے فرمایا کہ میرے اکھاں دی ٹھنڈا کے میرے اکھاں دی ٹھنڈا کے. اللہ رب العزت نے اے جملہ بڑا پسند آیا. اللہ رب العزت نے صرف اے آکنا بڑا پسند آیا کہ میرے اکھاں دی ٹھنڈا کے. حضرت آسیہ نے ایک بیٹا سمجھ کے بچہ سمجھ کے انہوں پتہ ہی نہیں سی کہ اللہ دا نبی ہے کہ ایک ہی موسیٰ علیہ السلام نے انہیں ایک بچہ سمجھ کے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون نو آکے کہ میرے اکھاں دی ٹھنڈا کے میرے اکھاں دی ٹھنڈا کے میں اپنے اکھاں دی ٹھنڈا کو لے کے آئی ہاں. نال فرعون نو بھی آکیا کہ تیرے بھی اکھاں دی ٹھنڈا کے لیکن فرعون نہ منیا فرعون نے ہاں نہ کیتی. حضرت آسیہ دے منہ وچ نکل گیا کہ میرے اکھاں دی ٹھنڈا کے. اللہ رب العزت دی بارگاہ دے اندر یہ جملہ اتنا قبول ہویا یہ جملہ رب نو اتنا بڑا پسند آیا کہ اللہ رب العزت نے اس جملے دے صدقے میرے نبی نو اکھاں دی ٹھنڈک کہہ رہی ہے ایمان دی دولت عطا فرما دیتی ہے. حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ موسیٰ علیہ السلام نو کہہ رہی ہیں کہ میرے اکھاں دی ٹھنڈک ہے. بظاہر انہاں دے سامنے بیٹا سی بچہ سی حقیقتاً اللہ دا نبی سی. نبی نو آکے حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ نے کہ میرے اکھاں دی ٹھنڈک ہے. رب العزت نو یہ جملہ اتنا پسند آیا ہے کہ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ نو ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے. حضرات محترم نسائی شریف دے اندر حدیث پاک موجود ہے. امام الانبیاء علیہ السلام فرماندے نے کہ کاش کالا کافر فرعون جنہیں 400 سال دا خدائی دعویٰ کیتا ہے حکومت کیتی ہے اگر او بھی کہہ دندا کہ ہاں آسیہ تیرے تے میرے اکھاں دی ٹھنڈا کے او بھی من جاندا ہاں آسیہ تو ٹھیک کہہ رہی ہے تیرے اکھاں دی ٹھنڈا کے تے میرے بھی اکھاں دی ٹھنڈا کے اللہ انہوں بھی ایمان دی دولت عطا فرما دیندا. لیکن فرعون نے نہیں آکھیا کہ میرے اکھاں دی ٹھنڈا کے. حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ دے منہ مبارک دے وچوں نکل گیا ہے کہ میرے اکھاں دی ٹھنڈا کے. تا اللہ رب العزت دی بارگاہ دے اندر اتنیاں پکیاں مسلمان اتنی مضبوط مسلمان بنیاں نے کہ فرعون بھاویں لٹا کے تپتی زمین دوتے ہتھاں دے اندر پیراں دے اندر میخاں ٹھوکدا سی اور آندا سی کہ کلمہ پڑھنا چھڈ دے کلمہ پڑھنا چھڈ دے. حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں سن میری جان دے ہن جا سکتی ہے جس نبی دا میں کلمہ پڑھیا ہے وہ دے کلمہ میں نہیں چھڑ سکتا. اتنیاں پکیاں مسلمان ہوئیاں نے اتنیاں دل دے اندر ایمان داخل ہو جائے. بھامے فرعون نے جتنا ظلم کیتا ہے فرعون نے جتنا آپ دے ہوتے ظلم کیتا ہے ہتھاں دے اندر پیراں دے اندر میخاں ٹھوکیاں نے سینے دے پتھراں دی چاٹی رکھی ہے اور ظلم کر کے آندا سی کلمہ پڑھنا چھڈ دے. حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا جتنا مرضی ظلم کر لے میری جان جا سکتی ہے لیکن جڑا ایمان داخل ہو گئے وہ نہیں نکل سکتا. حضرات محترم اور جدوں کافر فرعون ہتھاں دے اندر میخاں ٹھوکدا سی پیراں دے اندر میخاں ٹھوکدا سی نا حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ رب دی بارگاہ دے اندر دعا کر دی سن رب ابن لی عندک بیتن فی الجنہ کہ پروردگار ان جنت دے اندر اپنے کول میرا گھر بنا دے. رب نو اے عرض کر دیا سن مولا ہن ایمان تے میرے اندر داخل ہو گیا کلمہ ماں پڑھ لیاں نے ظلم بھی کافر میرے تے کر رہا ہے فرعون ظلم کر رہا ہے
مولا ہن اے دا صلہ مینوں اے عطا فرما کہ اپنے کول جنت دے اندر میرا گھر بنا دے۔ محدثین فرماندے نے، مفسرین فرماندے نے کہ حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ یہ جو فرما رہی ہیں کہ مولا جنت دے اندر اپنے کول میرا گھر بنا دے، رب العزت نے اسے وقت حضرت آسیہ نو جنت دے اندر او دا محل وکھایا ہے کہ جڑا کافر تیرے تے ظلم کر رہے ہیں تے ظلم دے بدلے جڑا تو میری بارگاہ دے اندر سوال کیتا ہے کہ مولا جنت دے اندر میرا محل گھر بنا دے، ہن دنیا دے اوتے رہ کے جنت دے اندر تو اپنا گھر دیکھ لے۔ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے دنیا دے اندر ہی جنت دے اندر اپنا محل ویکھیا، اپنا گھر ویکھیا، لیکن دوسرا سوال اپنے کول، اپنے نزدیک، مولا اپنے کول، اپنے نزدیک میرا گھر بنا دے۔ تو محدثین مفسرین دا جواب اے دیندے نے کہ اللہ رب العزت نے گویا حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے کہ اے آسیہ میرے نزدیک تو کیویں آویں گی، جا تینوں میں اپنے نبی آخر الزمان حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جڑا میرا آخری نبی آوے گا او دی زوجہ بنا دینا وا، او دے نکاح دے اندر تینوں دے دینا وا، تو جدو او دے نیڑے ہو جاویں گی، او دے کول چلے جاویں گی، سمجھ نہیں تو میں رب العالمین دے کول آ گئی ہے۔ امام الانبیاء علیہ السلام دا قرب رب دا قرب ہے، امام الانبیاء علیہ السلام دی نزدیکی گویا رب دی نزدیکی ہے۔ اس واسطے جدو امام الانبیاء علیہ السلام دی ولادت باسعادت ہون لگی ہے، اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے کول خوبصورت چہرے والیاں، لمبے لمبے قد والیاں، نورانی چہرے والیاں، عالی شان کپڑے اندر ملبوس عورتاں میرے کول آئیاں نے، میں دیکھ کے حیران ہو گئیاں کہ اتنی خوبصورت عورتاں نورانی چہرے والیاں میں کدی نہیں دیکھیاں، میرے علاقے دے اندر رہن والیاں ہی نہیں، میں نے تو کوئی مسافر لگ دیاں نے، کسی اور ملک دیاں لگ دیاں نے، کسی اور علاقے دیاں لگ دیاں نے، لیکن اللہ رب العزت نے اما حوا رضی اللہ تعالی عنہا نو اور حضرت مریم رضی اللہ تعالی عنہا نو اور حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نو اللہ رب العزت نے بھیجا ہے کہ جاؤ، حضرت مریم نو ہی فرمایا اور حضرت آسیہ نو ہی فرمایا جاؤ تہاڈا دولہا دنیا تے آ گیا جے، جاؤ دی زیارت کر لو۔ اما حوا رضی اللہ تعالی عنہا تے حضرت سیدنا آدم علیہ السلام دی زوجہ محترمہ نے، ایسا ساریاں دی ماں نے، لیکن حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا، حضرت مریم رضی اللہ تعالی عنہا، حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ مائدہ اور حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا فرعون دی بیوی، اللہ رب العزت نے فرمایا جاؤ جنہ دا جنت دے اندر تہاڈے نال نکاح ہوئے گا، جس نبی دی زوجیت دے اندر تسی آؤ گیا، جاؤ دنیا دے اندر جلوہ فرما ہو گیا ہے، جاؤ جا کے اپنے دولے دی اور اپنے نبی دی جا کے دنیا دے اندر زیارت کر لو۔ اس واسطے حضرت اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ حضرت آسیہ اور حضرت مریم رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دی ولادت دے وقت میرے کول تشریف لے کے آئیاں نے اور میری غم گسار بنیاں نے، میری ہیلپ کیتی ہے۔ تک حضرات محترم علماء فرماندے نے، محدثین فرماندے نے کہ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے جدو اللہ رب العزت دی بارگاہ دے اندر ایک جملہ بولیا کہ فرعون ہوا کہ قرۃ عین لی ولک، کہ اے فرعون اے تیری تے میرے اکھاں دی ٹھنڈا کے، ہن محدثین فرماندے نے کہ او تے موسیٰ علیہ السلام سن، انہوں نے حضرت آسیہ نے آکھیا سی کہ میرے تے تیرے اکھاں دی ٹھنڈا کے، جو امام الانبیاء علیہ السلام نے، سارے نبیان دے سردار نے، سلطان الانبیاء نے، نبی آخر الزمان نے، جڑے سارے نبیان دے معراج والی رات بیت المقدس دے اندر، بیت المقدس دے اندر، فلسطین دے اندر سارے نبیان دے امام بڑے نے، سلطان الانبیاء نے، جدو او دا نام تواڈے سامنے کوئی لاوے جا اذان دے دوران اشہد ان محمد رسول اللہ پڑھن والا اذان دین والا جدو پڑھے تو علماء فرماندے نے، محدثین فرماندے نے
تسی اس نبی دا نام چوم کے اکھاں دے بھی رکھیا کرو، نال اے پڑھیا کرو قرۃ عینی بک یا رسول اللہ، یا رسول اللہ تسی میری اکھاں دی ٹھنڈک دے، یا رسول اللہ میری اکھاں دی ٹھنڈک تواڈے نام دے نال ہے۔ جڑا بندہ اذان دے دوران اے آقا علیہ الصلوۃ والسلام دا نام مبارک چوم کے اکھاں دے بھی رکھے گا، اے جملہ بھی بولے گا یا رسول اللہ میرے اکھاں دی ٹھنڈک تواڈے نام دے نال جے، جویں اللہ رب العزت حضرت آسیہ نو موسیٰ علیہ السلام دے وقت موسیٰ علیہ السلام نو ویکھ کے فرمایا سی قرۃ عین لی ولک کہ موسیٰ علیہ السلام میرے اکھاں دی ٹھنڈک نے، انہاں ایک بچہ سمجھ کے آکھیا سی اسی تے اللہ دا محبوب سمجھ کے، اسی اللہ دا نبی سمجھ کے، اپنا نبی سمجھ کے، اپنا آقا سمجھ کے جدو چوم کے اکھاں دے بھی رکھاں گے اور نال پڑھاں گے قرۃ عینی بک یا رسول اللہ، یقیناً اللہ دی بارگاہ دے اندر امید ہے کہ جدو اس دنیا تو رخصت ہوواں گے اللہ رب العزت سانوں بھی ایمان دی دولت نال مالا مال فرماوے گا۔ حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا نے ایک بچہ سمجھ کے آکھیا سی قرۃ عینی کہ میری اکھاں دی ٹھنڈک ہے، اسی تے اپنا نبی سمجھ کے آکھاں گے، اسی تے اللہ دا نبی سمجھ کے آکھاں گے، اللہ رب العزت آخری رسول سمجھ کے اسی یہ کہنا ہے کہ یا رسول اللہ ساڑھے اکھاں دی ٹھنڈک تواڈے نام دے نال ہے۔ جگر انہوں ایمان دی دولت مل گئی سی حضرت آسیہ نو تے سانو بھی اللہ دی بارگاہ دے اندر 100% امید ہے کہ اس دنیا تو جدو رخصت ہوئے کہ اللہ سانو بھی ایمان دی دولت عطا فرماوے گا، قبر دے اندر آقا علیہ السلام دی زیارت اور پہچان بھی نصیب فرمائے گا، حشر دے اندر اللہ رب العزت اپنے محبوب دی شفاعت بھی نصیب فرمائے گا۔ حضرات محترم کوئی بھی نیکی ہوئے بندہ دنیا دے اندر کردہ رہے تا ایدہ صلہ اللہ رب العزت ایک نہ ایک دن ضرور عطا فرماندہ ہے۔ طبرانی شریف دے اندر ایک واقعہ موجود ہے کہ حضرت عصعصہ بن جبیر رضی اللہ تعالی عنہ اس نام دے نال غالباً نے کہ آقا دی بارگاہ دے اندر حاضر ہونے عرض کر دینے یا رسول اللہ میں نو کلمہ پڑھاؤ تے دار اسلام دے اندر داخل فرماؤ، کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے نے، صحابیت دے اندر داخل ہو گئے نے، انہیں عرض کرتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک گل کرنی ہے توڑے نال۔ آقا علیہ السلام نے فرمایا دس کی گل کرنی؟ عرض کر دی یا رسول اللہ جدوں اسی مسلمان نہیں سی دور جہلیت دے اندر سی او دو جڑیاں نیکیاں کر دے سی کیا اللہ اودا بھی سانو اجر عطا فرمائے گا؟ اللہ رب العزت سانو اودا بھی صلہ عطا فرمائے گا؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا دس کی نیکیاں کیتیاں نہیں، کیڑی نیکی کمائی؟ عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن میرے دو اونٹ گم ہو گئے نے، میں اونٹاں نو لبدا انہاں دی تلاش دے اندر جنگل تو باہر نکل گیا ہاں، پرانی آبادی دے اندر چلا گیا ہاں، ایک بندہ اپنے جانور پہ چلاندا ہے، میں کی ویکھیا کہ میرے اونٹ بھی اود کول کھڑے نے چردے نے پے، جدوں میں اود کول گیا انہوں آکھیا کہ اے اونٹ میرے نے، انہیں آکھیا چردے چردے تے آ پہنچے نے، لے جا تیرے نے، میں اتھے تھوڑی دیر بہ گیا ہاں، انہیں پانی بھی منگایا ہے، کھجوراں بھی منگائیاں نے، اتنے دیر دے اندر او دے گھروں کسے بچے دی رون دی آواز آئی ہے، وہ آندہ ہے کہ جا کے پتہ کرو بیٹا ہے یا بیٹی ہے۔ میں تھوڑا جا گل سن کے حیران ہویا ماں کہ پوچھاں تے صحیح ہے دکھنو کردہ کی ہے، بیٹا پیدا ہوئے تے پھر کی کرے گا، جب بیٹی پیدا ہوئی ہے تے پھر کی کرے گی؟ حضرات محترم ماں او دکھنو پوچھا کہ کی کرنا ہی بیٹی نو؟ آندہ ہے کہ اگر اللہ نے بیٹا دیتا ہے تو پھر وہ سارے سران دا تاج بنے گا، ساڑی شان بنے گا، اگر اللہ رب العزت نے بیٹی دیتی ہے تو وہ ساڑھے نک کٹاوے گی، ساڑھی بیزتی کراوے گی، اسی ہوں نہیں اس بیٹی نو زندہ دفن کر دیاں گے، زندہ درگور کر دیاں گے۔ وہ آندہ ہے کہ چلو معلوم کر تیرے گھر دے اندر پتہ کر کی پیدا ہویا ہے، انہیں معلوم کرایا، پتہ کرایا، بیٹی پیدا ہوئی ہے، انہوں میں آکھے کہ یار ہم تو اپنی بیٹی نو زندہ درگور کرنا ہے، آندہ گاما زندہ اپنی بیٹی نو دفن کر دینا ہے، میں آکھے انج کر کوئی پیسے لے لے، کوئی مال لے لے،
اے بیٹی مینوں دے دے۔ انہیں آکھے چلو ٹھیک ہے میرے نال سودا کر لے۔ میں آکھے دو میں اونٹ تو رکھ لے، اس بیٹی نو مینوں دے دے۔ اوندے نہیں دو نہیں میں تین اونٹ رکھاں گا، جس اونٹ دے تو سوار ہو کے آیا ہے اے بھی مینوں دے دے۔ میں اودے نال سودا طے کر لیا کہ چلو تینے اونٹ تو رکھ لے، اس بیٹی نو مینوں دے دے۔ حضرات محترم جس اس بندے نال سودا طے ہو گیا، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندے نے میں انہوں آکھیا کہ انج کر، اس کوئی بندہ میرے نال بھیج دے، اس اونٹ دے سوار ہو کے چل جانے آسی، جدو میں اپنی منزل مقصود دے اپنے گھر پہنچ جاواں گا تیرا بندہ اے اونٹ لے کے واپس آ جائے گا۔ حضرات محترم وہ بندہ آندا ہے ٹھیک ہے سودا طے ہو گیا، میں اونٹ دے سوار ہو کے چلا گیا، جدو گھر پہنچیا وہ اپنی سواری نو لے کے واپس چلا گیا۔ میں اس بیٹی دی بھی پرورش کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تقریباً 360 بیٹیاں میرے گھر دے اندر پل دیاں نہیں پئیاں، 360 بیٹیاں میرے گھر دے اندر موجود نے، جنہاں دی میں پرورش کر رہا ہاں، جنہاں دی دیکھ بھال کر رہا ہاں۔ پہلی بیٹی دی وجہ نال جنہیں تین اونٹاں دے نال میرے نال سودا کیتا سی، مینوں چسکا اتنا لگا ہے کہ میں ہن او دے بعد مسلسل تین اونٹ دیندا آیا ہاں، جتھے ویکھدا ساں بیٹی پیدا ہوئی ہے فلاں فلاں قبیلے والے اپنی بیٹیاں نو زندہ دفن کر دیندے نے، اپنی بیٹیاں نو زندہ درگور کر دیندے نے۔ موت اپنا ایک بندہ چھوڑیا، انہاں دے اندر جدوں بھی کوئی بیٹی پیدا ہوئے تو سودا کر لینا ہے، 3 اونٹ دے دینے نے، بیٹی میرے کو لے آنی ہے۔ یا رسول اللہ مینوں ایسا چسکا لگا ہے، ایسا چسکا لگا ہے نیکی دا، کسی جگہ دے بھی میں کوئی بیٹی زندہ دفن نہیں ہون دیتی۔ تقریباً 360 بیٹیاں میرے گھر دے اندر پرورش پاندیاں نے پئیاں، پلدیاں نے پئیاں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اللہ رب العزت انہاں دا صلہ مینوں عطا فرماوے گا؟ اللہ رب العزت دا اجر مینوں عطا فرماوے گا؟ کملی والے رو پے، آپ دی داڑھی مبارک بھی آنسوں دے نال تر ہو گئی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بیلیا یہی تے صلہ اللہ نے تینوں عطا فرمایا ہے کہ میری صحابیت دے اندر اللہ رب العزت نے تینوں مشرف فرمایا ہے، تم ایمان دی دولت بھی عطا فرمائی، میرا صحابی بھی تینوں بنایا ہے، تے اوہی تفصیلہ اللہ نے تینوں عطا فرمایا ہے کہ جڑا تو بیٹیاں پالدا رہیا ہے، جڑیا بیٹیاں دی پرورش کردا رہیا ہے، جنہاں نو زندہ درگور ہون تو بچا لے آئی، زندہ دفن ہون تو بچا لے آئی، اور میں محمد تیرے نال وعدہ کرنا وا کل قیامت والے دن میرا رب العزت تیرے واسطے جنت دے سارے دروازے کھول دے گا۔ امام الانبیاء علیہ السلام دی حدیث مبارکہ بھی ہے مسلمانہ واسطے کہ جڑا بھی کوئی بندہ اپنے بیٹیاں دی دین دے مطابق پرورش کرے گا، دین دے مطابق تعلیم دے گا، جویں دو اے انگلاں آپس دے اندر جڑیاں نے، کل قیامت والے دن او بندہ میرے نال جنت دے اندر داخل ہوئے گا۔ حضرات محترم ہن جڑے لوگ آکھدے نے کہ میلاد کینوں منانا چاہیے، میلاد آقا دا کون مناوے، تو میں انہاں نو آکھنا او آقا دا میلاد منان جنہاں دے صدقے زندہ دفن ہون تو بچ گئیاں نے۔ جدوں آقا علیہ السلام دی ولادت با سعادت ہوئی ہے، کوئی ماں بیوہ ہوندی سی تو اولاد انہاں نو لے کے جا کے منڈیاں دے اندر بیچ آندے سن، فروخت کر آندے سن کہ ماں بیوہ ہو گئی ہے، منڈیاں دے اندر نکرانی بنا کے، باندی بنا کے، غلام بنا کے بیچ آندے سن، بیٹیاں نو زندہ دفن کر دیندے سن۔ تو حضرات محترم انہاں ماواں نو انہاں بیٹیاں نو چاہیے ہے کہ او آقا دا میلاد منان، آقا دی جشن منان کہ آقا دے صدقے اللہ رب العزت نے انہوں نے عزت عطا فرمائی ہے۔ اللہ رب العزت نے ماں نو آقا دے صدقے پیروں دے تلے جنت رکھ دیتی ہے کہ اولاد دی جنت ماں دے قدماں تھلے۔ باپ نو فرمایا ہے کہ باپ جنت دا درمیانی دروازہ ہے کہ جڑا باپ دی عزت کرے گا جنت درمیانی دروازے تو داخل ہوئے گا، ماں دی عزت کرے گا ماں دے پیروں تھلے جنت ہے۔ تو پھر جڑے چاہیے نے کہ سانو اللہ رب العزت نے اپنے نبی دے صدقے مقام تے مرتبہ عطا فرمایا ہے، والد نو عطا فرمایا کہ جنت دا درمیانی دروازہ ہے، تو والد نو چاہیے کہ آقا دا میلاد مناوے،
جے ماں دے قدمہ تھلے جنت رکھیے تو ماں نو چاہیے ہے کہ آقا دا ملاد مناوے. بیٹی نو اللہ رب العزت نے شان عطا فرمائی ہے کہ ہر بھائی دی ہر باپ دی عزت ہے تو اللہ رب العزت دی بارگاہ دے اندر شکرانہ بھی ادا کرے تے آقا دا ملاد بھی مناوے جے صدقے شان ملی ہے جے صدقے مقام ملے ہے. تو حضرات محترم کوئی بھی بندہ ایسا نہیں کہ جنہیں آقا دا کلمہ پڑھیا ہوئے تو پھر وہ آکے کہ میرے دے حق نہیں کہ میں آقا دا ملاد مناؤں. جنہیں بھی آقا دے صدقے کلمہ پڑھیا ایمان کی دولت ملی ہے ہر بندے دوتے یہ چاہیے ہے کہ آقا دا ملاد مناوے رب دا شکر ادا کرے کہ مولا آقا علیہ السلام دی صدقے تو سانو جنت عطا فرمائی. اور جی حضرت آسیہ موسیٰ علیہ السلام نو اکھاں دی ٹھنڈک آ کے ایمان دی دولت نال مالا مال بھی ہو سکتی ہیں جنت دے اندر محل بھی تیار ہو سکتا ہے. قیامت والے دن امام الانبیاء علیہ السلام دی زوجہ محترمہ بھی بنن گیاں. انہوں نے نبی دی عزت کیتی ہے نبی دا احترام کیتا ہے نبی دا ادب کیتا ہے. یہ جلسے کرنا یہ جلوس کرنا یہ میلاد منانا یہ بھی گویا کہ نبی دی تعظیم کرنا ہے. نبی دا ادب تے احترام دی ایک صورت ہے. جڑا اس محفل دے اندر شرکت کرے گا جڑا جلسہ مناوے گا آقا دی ولادت دی خوشی کرے گا اللہ انہوں بھی ایمان دی دولت نال مالا مال فرمائے گا. قبر دے اندر بھی کامیاب ہوئے گا حشر دے اندر بھی وہی کامیاب ہوئے گا دنیا دے اندر بھی کامیابی او دے قدم چومے گی. دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر کہ رب کائنات اسا سارے نو آقا علیہ السلام دی ولادت اور آقا علیہ السلام دی آمد دی خوشی کرنے دی توفیق عطا فرمائے اور ایویں دی محفل ایویں دی ذکر دے اندر سانو بھی شرکت کرنے دی توفیق عطا فرمائے. رب العزت اس مبارک محفل دے صدقے آقا علیہ السلام دے ذکر دے صدقے اسا سارے دیاں تمام تکلیفاں پریشانیاں دور فرمائے. سانو آقا علیہ السلام دا سچا پکا امتی بنائے اور کامل مسلمان کامل مومن بنائے اور اللہ رب العزت قبر دے اندر حشر دے اندر آقا علیہ السلام دا قرب نصیب فرمائے. آمین وما علیہ الا البلاغ المبین.